اللہ عز و جل قرآن مجید دے اندر مومنے کو ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ۔ اے ایمان والو، رسول اللہ کنے کڈن اگو تے نہیں تھی وڑا، رسول اللہ کنے اگو تے تھی ون ایویں ہے جویں اللہ کنے اگو تھی ونا ہوئے۔ لا تقدمو، نہیں عربی وچ نہیں، خدا منع فرما نہیں، لا تقدمو بین یدی اللہ ورسولہ۔ حضور ایک مجلس وچ بیٹھن، ایک آدمی آیا پے، کوئی سفیر آیا پے، کوئی آدمی رئیس آیا پہ انہاں علامنے، سب کو چپ تھی ہے، کہیں کو علامن دی اجازت نہیں، کوئی پہلے علامن شروع نہ کرے۔ حضور جب خود بولن شروع فرماون، خود اجازت دیون، پیچھے تو آکوں علامنا ہے۔ نبی موجود ہے، نبی دے سامنے ہوں کنے پیش قدمی نہ کرے سو، پہلے کوئی کم شروع نہ کرے سو، بولن ہوئے بھی پہلے شروع نہ کرے سو، چپ رہ سو، یار خود بولے یا بولن دی اجازت دے وے۔ یہ تعلیم المتعلم جو استاد دے آداب دی کتاب ہے لکھا پہ، استاد اگر بیٹھا ہوئے بھی شاگرد بولن دا حق نہیں۔ پیر کامل عالم متقی صاحب دل بیٹھا ہے، مرید کو بولن دا حق نہیں، بلکہ اگر نیک بیٹا ہے، ابا موجود ہے تو بیٹے کو بولن دا حق نہیں، تو چپ کروا، ابا بولندا ویسی، ہاں اگر ضرورت پوے تو سمجھ دے ابا اجازت دیندا پے صریحن یا حکمن یا پسند کرے سی، پیچھے بولن شروع کر، ابا دے سامنے اگر جو تو وڈا ہے یار ادب کرے سی، خدا دے طرف کنے رحمت پئی سی۔ ایک ادب دا طریقہ ہے۔ اے بی بی صاحبہ، گھر والا موجود ہے، گھر والے دا ادب خاتون دے تو لازم ہے، شرعن واجب ہے، ضروری ہے۔ کوئی علاون دا وقت آیا، او بی بی صاحبہ شوہر دی موجودگی بھی تو چپ کر گھن، تو خاموش رہ، شوہر علیندہ ونجے، تو گویا اکرام کریں دی پئیں، تو احترام کریں دی پئیں، تو ادب کریں دی پئیں، تیدا چپ کرن ہو سی، رب دا راضی تھیون ہو سی۔ اسلام مطلب یہ سمجھا ہے۔ اج تا آخر زمانے، اج تا تیز تھیون دا وقت ہے، اپنی ہوشیاری دکھاون دا وقت ہے، وڈا وڈا بنن دا وقت ہے، اپنے علم سمجھ انگریزی جاندا، انگریزی لفظ ملاون دا وقت ہے، اپنے آپ کو مشہور کرن، لوگیں دے اندر وڈا دکھاون دا وقت آیا پے۔ اے میٹھا اس وقت شیطان دی جتنا عاجزی کرے سی اتنا رب تے کو بلند کرے سی۔ بلندی موقوف عاجزی دے اندر ہے۔ اگر ہکڑا بیٹا اپنے ابا دی جتیاں سیدھی کرے، اپنے ابا دے جتی کو پیرے وچ دے وے، اون دے سامنے اون دی مدد کرے، جیڑا دیکھ سی میں ناک سی تے بیٹا گھٹ تھیا پے، جیڑا دیکھ سی آکسی سبحان اللہ کہ جھا سوہنا بیٹا تھیا ودے۔ وہ عاجزی کریں دے، وہ تے جتیاں پیریں وچ پین دے، وہ تے ابا دے سامنے جھکتے ہوں گو چلیں دے، لیکن لوگیں دے سامنے ایک بادشاہ بنیا ودے۔ شیطان تے کو آگ دے تو چھوٹا دے شیطان رحمان آدھا پہ اللہ عز و جل دا فرمانے جڑا عاجزی کرے سی میں خداؤں کو بلند کرے سی۔ اللہ اگر کھانا آونے، جب تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھانا کھاون شروع نہ کرے تے کو شروع نہیں کرنا، حضور کنے پہلے کھانا کھاون شروع نہیں کرنا، پہلے حضور شروع کرے سی، ان کنے بعد ہوندے یار شروع کرے سن۔ لا تقدموا بین یدی اللہ ورسولہ، پہل نہ کرو۔ لا تقدموا دا مفعول بھی مقدر ہے تاکہ عموم ہر چیز دے اندر چلن وچ بھی نبی کنے پہلے تھی تے نہ چل سو، پہلے حضور چل سی
پیچھے ہوندے طلباء چل سن صحابہ چل سن باقی حضور دے زمانے وچ حضور صلی اللہ علیہ وسلم درمیان چل دے ہن بعض اوقات اگوں چل دے ہن لیکن عموماً سفر دے اندر درمیان چل دے ہن اگوں بھی صحابہ ہوندے ہن پچھوں بھی صحابہ ہوندے ہن ان دی وجہ اے ہے جو رستے وچ خطرہ ہوندا ہا دشمن دھیر ہوندے ہن حضور فرمائے دن اگوں بھی صحابہ ہون پچھوں بھی صحابہ اگوں صحابہ دا ہون اے حفاظت پچھوں بھی صحابہ دا ہون حفاظت سجے کھبے ہون حفاظت ہی حدیث کنے تو ہی مسئلے دا غلط استدلال نہیں کر سکتے کہ حضور تے درمیان میں چھن صحابہ حضور دے اگوں ہوندے ہن اے وجہ سامنے آ گئی ہن بے ادبی نہیں ہن اگوں تھیون خود ادب ہے